حضرت مولا حسن مجتبی مولا حسین دے وڈے ویر حسین دے ویر جیا ویر کوئی نہیں جڑا سر دے والا تو لے کے ناف تک شبیہ مصطفیٰ جدی شکل و صورت نبی کریم نال ملدی جلدی ہے صحابہ آندے نے جدو نبی کریم نے امت واسطے غاراں وچ جا کے رونا حضور دی تلاش وچ اسا رہنا حضور نے نہ ملنا اسا حسن مجتبی نو لب کے لیا کے سامنے بٹھا کے دیدار کر دیا رہنا زیارت کر دیا رہنا انہاں دے اندر مگر رہنا حسن و جمال ویکھنا زلفاں نبی ورگیاں رنگ نبی کریم ورگا ملدا جلدا اللہ کو اگر شباہت نبی نال مل دیئے شکل و صورت شباہت نبی نال مل دی جل دیئے لگا ایتے مولا حسن ہے اگے حسن پاک دا چھوٹا ویر جیدہ نام مولا حسین ہے حسن وی اللہ حسین وی اللہ اسی ایک نو بہتا تے ایک نو کم نہیں اسی دوواں نو بہتا مننے ہاں دوواں دی غلامی کرنے ہاں دوواں دا نا جپنے ہاں دوویں یا اللہ مولا حسن وی یا اللہ مولا حسین وی اللہ اللہ اکبر کبیرہ اے سیدہ زہرا دے جگر پارے نے جنہ دے متعلق نبی نے فرمایا جنہ نے انہاں نو راضی کیتا انہیں میں محمد نو راضی کیتا ہے جنہ انہاں نو ناراض کیتا انہیں میں محمد نو ناراض کیتا گویا رب رحمان نو ناراض کیتا جن نے انہاں دی غلامی اختیار کر لئی ہے او دی دنیا بھی اللہ او دی قبر بھی اللہ او دی آخرت بھی اللہ جدو پھر دنیا تو ٹر جاواں گے پھر قبر جانے حشر جانے نبی جانے علی جانے حسن جانے حسین جانے